ڈینجرس ہیگا وچوں دیکھن نوں نا۔ دیکھو، کچھ اندروں دیکھن نوں ایس طرح لگ رہیا ہیگا کھوہ۔ بالکل سمجھ لو کچی جا۔ آؤن نوں اکلیاں ڈر لگدا اے۔ اودوں کھیلدے ہوندے سی آ کے ایتھے۔ ایہہ بورج دے اُتے چڑھ جاندے سی اُچا اُچا ای۔ ماشاءاللہ کافی۔ تے ایہہ والی جگہ تہانوں وزٹ کراتی، سکول وی وزٹ کراتا ہیگا۔ میں تے جدوں آیا سی مینوں لگیا سی کی پتہ تہانوں نہ وزٹ کرا پاواں۔ تے دیکھو جی ماشاءاللہ چھوٹے چھوٹے۔ تے میں جی پہلے تاں دسنا اچھا نہیں سمجھ رہیا کہ کچھ میرے بھین بھائی جیہڑے نیں گے یا کوئی رشتہ دار ای میرے اعتراض کرن گے کہ حسن توں انج کیوں کیتا ہیگا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کی حال چال نیں ساڈے دیکھن والے تمام بھین بھائیاں دا؟ اسی امید کرنے آں کہ ساڈے تمام بھین بھائی بالکل ٹھیک ٹھاک ہون گے تے الحمدللہ جی اسی بالکل ٹھیک ٹھاک آں گے۔ ایہدا ولاگ کافی میں لیٹ شروع کر رہیا آں گا کیونکہ صبح لا دا نا دل ای نہیں کر رہیا ہیگا، سستی جیہی آئی گئی۔ ماشاءاللہ صبح صبح نا دھپ بڑی VIP نکل گئی اے، دل کیتا بس دھپ تے ستا ای رہواں۔ تے اوتھے بس منجے تے بیٹھے رہے ابو جان نال گلاں باتاں تے تقریباً 2 وج گئے نیں۔ ٹائم ویکھیا ہیگا، میں حیران ہو گیا آں گا کہ دن ای بالکل چھوٹے جیہے نیں گے۔ تے اودھر میں کہیا چلو چلنے آں، پہلے چل کے تہانوں نا اپنے گھر دی بیک سائیڈ تے فصلاں جیہڑیاں نیں گیاں تھوڑی بہت ٹور کرا آنے آں گے۔ دیکھو ماشاءاللہ ادھر نا اگلے دن ابو جان آئے سی، جیہڑے میرے بھین بھائیاں نے دیکھیا ہونا ہیگا ابو جان دا ولاگ، اوہناں نوں پتہ ہونا ماشاءاللہ اگے نا بڑیاں خوبصورت فصلاں نیں گیاں، ساریاں ہن گڈیجیاں نیں۔ سامنے درخت دیکھو دور دور تک نظر آ رہے نیں گے۔ تے ایہہ رہیا جی اپنا گھر، چھت تے کھلو کے تہانوں دکھانا ہونا ایہہ والے ویو۔ تے چلنے آں گے اگے فیر۔ سامنے اوہ چاچو اعجاز تے چاچو نواز دا گھر ہیگا۔ کوئی نہیں اتنا زیادہ دور ای ہیگی، نزدیک ای نیں گے۔ تے دیکھو جی ماشاءاللہ چھوٹے چھوٹے پیارے پیارے سرسوں دے پھل کتنے زیادہ خوبصورت لگ رہے نیں گے۔ ایہہ تھوڑا جیہا ٹک رہ گیا ہیگا، پچھوں سارے کٹے گئے نیں گے، ہن تھلے شتالا ای اگے گا۔ ایس طرح دی گندلاں جیہڑیاں نیں گی ساگ والیاں نہیں اگنیاں، سمجھ سرسوں نہیں وچ اگنی ہیگی، صرف شتالا اگے گا جیہڑا ایس طرح دا ہوندا ہیگا، ایہہ ای بس۔ تے ایداں ای اگے ہن توں کٹائی کردے جاندے نیں گے، ایہدے سرسوں جیہڑی ختم ہو جانی تے صرف شتالا ای پھٹنا ہیگا۔ تے اودھر سچ اگے میں ایتھے دیکھ رہیا سیگا، ایہہ دیکھو، ایہہ جیہڑے زمیندار نے گڈی ہوئی اے نا اپنی فصل، اوہناں نے اگے ویچ دتے ہوئے نیں پٹھے، جیویں وچوں اک اک کنال ویچ تی۔ ایدھرلے جیہڑے نیں گے اک بندے دے نیں، ایدھرلے ہور دے نیں گے۔ تے اوہناں نے نشانی کس طرح لائی ہوئی، توڑ تک سوٹیاں لگیاں ہوئیاں نیں گیاں۔ دیکھو آہ سڈھے جیہے لا کے نا سدھی، کہ لڑائی جھگڑا نہ ہووے کہ ایدھرلی اتنے توں میرے وڈھ لئے یا اتنے میرے وڈھ، توڑ تک اگے وچ لگے ہوئے نیں گے۔ نشانی اے نا، پتہ چلے گا کہ ایدھرلے ہور آدمی دے نیں گے، ایدھرلے ہور آدمی دے نیں گے۔ تے اگے ماشاءاللہ بہت خوبصورت ویو نیں۔ میں کوشش کراں گا اج جاواں، جا کے تہانوں نا سکول وی اپنا دکھا آواں، کیونکہ سکول ماشاءاللہ اندروں بہت پیارا ہیگا، لیکن اندروں ڈراؤنا ای بہت زیادہ اے۔ اکلا جیہڑا اے نا کوئی جا نہیں سکدا ہیگا۔ اندر جنگل جیہا بنیا ہویا، میں دیوار توں تہانوں دکھاواں گا نا، اگر اوتھے کوئی نہ پھردا ہویا تاں۔ تے چیک کرو جی گندلاں the height کنی ہیگی، ایہدا اتنا اتنا اتوں توڑ کے ساگ پکایا جانا ہیگا۔ ایہہ چٹی گوبھن اے نا، ایویں ای ودھ جاندی، بڑا قد ہیگا۔ اگے گندلاں کھڑیاں وڈیاں وڈیاں، دیکھو۔ ایہنوں کہندے نیں فارمی ساگ یا چٹی گوبھن کہہ لو۔ چٹی گوبھن ایہہ اسی پنجابی ناں رکھیا ہویا ہیگا، فارمی ساگ کہہ لو۔ دیسی ساگ ہور ہوندا ہیگا، جیہڑا ایتھے گڈیا ہویا سی، ایہدے وچ کچھ گڈیا ہویا سیگا تے اپرلی سائیڈ تے چٹی گوبھن ای گڈی ہوئی اے۔ دیسی آ ساگ ہوندا نا، اوہ چھوٹا چھوٹا ہوندا، اوہدے پتے ای جیہڑے نا بریک بریک ای ہوندے نیں نا، اوہ کوئی زیادہ موٹے نہیں ہوندے۔ ایہہ تھوڑے ہارڈ ہوندے نیں تے ملائم ملائم پتے ہوندے نیں گے اوہدے۔ اوہدا ذائقہ وی ایہدے نالوں زیادہ ہوندا اے۔ ایہہ سمجھ لو مٹھا تھوڑا پکدا اے تے اوہ کرارا کرارا بندا ہیگا۔ ویری گندم بہت زیادہ بیجی گئی ہیگی اے تے ساڈی جگہ تے نا۔ دیکھو آہ توڑ تک ساری گندم ای گندم اے۔ اوہ سامنے رہیا گھر، گھر توں اتنا زیادہ میں دور آ گیا۔ پہلے جا رہیا آں گا سکول، سکول تہانوں وزٹ کرانے آں انشاءاللہ نا۔ اس توں بعد ویکھنے آں گے اگے، اک ہور بہت پرانی جگہ ہیگی، اوہ سامنے ڈراؤنی وی بہت ہیگی۔ اوہدے نزدیک جانا ای نہیں چنگا ہونا، لیکن فیر وی تہانوں دوروں جیویں ای ہو سکے نا انشاءاللہ تعالیٰ دکھاواں گا۔ تے ایہدے اگے وی ویکھو، توڑ تک گندم ای گڈی ہوئی اے۔ ایتھے وچ کدھرے کدھرے شتالا کھڑا ہیگا یا اوتھے اوہ چارے واسطے گڈیا، باقی ساری گندم ای گندم ہیگی۔ تے ہے ای چھوٹی چھوٹی، نظر کتنی دور دور تک جا رہی اے۔ سورج سامنے دیکھو، ایتھوں صرف تہانوں پتہ چل گیا ہونا ٹائم کی ہو گیا، تقریباً 3 وجن والے نیں گے۔ باقی دیکھو رستے کیہو جیہے توں میں جا رہیا آں، کیونکہ ایدھروں تھوڑا جیہا شارٹ کٹ بن جاندا اے۔ سکول دی اورلی سائیڈ دیکھو نا، جنگل جنگل جیہا ہیگا۔ تے آہ سامنے پیپل کھڑا سیگا، میں کہیا ایتھے تہانوں آ کے دکھاواں گا، بڑی ڈراؤنی جگہ ہے۔ لیکن اگے میرے کول نہیں جایا جانا، ڈر لگدا ہیگا، کیونکہ بڑی پرانی جگہ اے، تھلے کھوہ ہیگا، بڑا گہرا ہیگا، اوہ نہ ہووے کہ تلک کے کدھرے وچ ای نہ گر جاواں۔ دوروں ای تہانوں دکھاواں گا انشاءاللہ۔ ایتھے وی اگے کافی باہرلی سائیڈ تے وڈے وڈے درخت ہوندے سی، کٹ تے ہوئے نیں اوہناں نے۔ تے اوہ سامنے کوئی شادی ہیگی۔ میں آیا تہانوں سکول وزٹ کراون، ایویں میں شادی دے بارے ڈسکس کر رہیا ہاں۔ چلو اودھر انجوائے کرن، آپاں چلنے آں جی، ایتھوں چڑھنے آں۔ بڑا پرانا رستہ ہیگا، پتہ نہیں چڑھیا وی جاندا ہن کہ نہیں۔ توڑتا بچیاں نے، اگے نا ایسے سٹیپ ہوندے سی، تن سٹیپاں پھڑ کے اتے چڑھ جاندے سی۔ ایویں ہی ادھروں آ گیا، حالانکہ اوہ سامنے دیکھو سکول دا دروازہ ہی کھلیا ہویا سیگا، پرلی سائیڈ توں آ جاندا۔ دیکھو کتنی ڈراؤنی جگہ ہیگی، سکول وچ کوئی وی نہیں پھردا ہیگا۔ ایتھے نا بڑے پیارے پیارے پلاٹ اسی بنائے ہوندے سی جدوں اسی پڑھدے ہوندے سی۔ ہن تاں چھوٹے چھوٹے سارے بچے نیں گے۔ اودوں ماشاءاللہ تقریباً میری عمر آئے گی کوئی 10 اک سال، تے اسی تاں پھلاں دے بیج وغیرہ لا کے بہت خوبصورت سکول نوں بنایا سی۔ ہن تاں سارا جیہڑا نا سملورا پریں درخت ہوئے پئے نیں۔ ایہہ میں اپنے ہتھاں نال لایا، ہن جیہڑے آ وڈے وڈے ہوئے کھڑے نیں گے۔ سارے ایتھے پلاٹاں دے وچ کھلار کھلار کراندے، فیر الگ الگ بلاک بنانے سائیڈاں توں، جس طرح کھالیاں بنیاں ہوئیاں، اس طرح کھالیاں بناندے سی۔ ایتھے شام ٹائم نیٹ وغیرہ کھیڈدے ہوندے نیں گے۔ تے اگے چلنا، اگے چل کے نا دل کڈھ کے تہانوں تھوڑا جیہا وچوں دکھانا آ گیا۔ ایتھے سکول دے اندر میں آ گیا۔ باقی دیکھو ایتھے نا اگے تاں بہت زیادہ جنگل ہوندا سیگا، اس جگہ تے وی ون وغیرہ اس طرح دے ہوندے سی۔ ایہہ ساری جیہڑی نا کٹ تی ہوئی ہیگی، استاد کٹواندے رہندے نیں گے بچیاں کول۔ تے بڑا ڈینجرس ہیگا وچوں دیکھن نوں نا۔ دیکھو، اگے وی چلنا آ گیا۔ ایتھے ہیگا بابا نور شاہ دا مزار تے میلہ وغیرہ وی لگدا ہوندا اے ایتھے۔ تہانوں دسدا سیگا میلہ لگیا ہویا ہیگا، اوہ بابے نور شاہ دا لگدا ہیگا۔ ویسے ایہناں دا اصل مزار جیہڑا ہیگا اوتھے، تے ایویں ایتھے جیہڑا نا میلہ وغیرہ لواندے ہوندے نیں۔ اگے دیکھن نوں اندروں بہت زیادہ ڈینجر ہیگا، جس طرح اصلی جنگل ہوندے نیں۔ میں جدوں ایتھے پڑھدا ہوندا سی نا، ایہناں جگہ تے کھیلدا ہوندا سی۔ دیکھو بچیاں نے ساریاں توڑ تیاں ہوئیاں، اتے کھیلدے نیں گے چڑھ کے نا۔ تے ہن تاں یقیناً اس جگہ تے آؤن نوں اکلیاں ڈر لگدا اے، اودوں کھیلدے ہوندے سی آ کے ایتھے۔ ایہہ والا سکول پرائمری تک آ گیا، سمجھ لو پنج کلاساں میں ایتھے کیتیاں تے اس توں بعد فیر شہر جانا پیا۔ یقیناً اس سکول دے وچ پڑھن نوں جیہڑا مزہ آیا نا، اڈ کے کسے سکول وچ نہیں لبھنا ہیگا، کیونکہ ایتھے بہت انجوائے کردے کھیلن نوں۔ ایہہ بورڈ دے اتے چڑھ جاندے سی اچا اچا ہی۔ ماشاءاللہ کافی پرانی ہیگی۔ ابو جان کہندے ہوندے نیں جدوں میں پڑھدا ہوندا سی نا، اودوں ایہہ چھوٹی جیہی ہیگی، تے ہن تاں ماشاءاللہ تہانوں دکھانا کنی وڈی ہیگی آ، ڈوگی نہ کٹ لوے۔ آہ چیک کرو، کافی وڈا درخت ہیگا، جس طرح پیپل the دکھایا ہیگا۔ ایہہ سارا ایریا آ جاندا ہیگا ایدے جنگل دا، تے باقی ایدھر آ سارا سکول ہیگا۔ اگے آ بلاک وغیرہ نیں گے، دو روم نیں گے تے اک ہی دفتر ہیگا استاد اسلم صاحب دا۔ اوہناں دے بیٹے میرے دوست ہی نیں گے، ہارون، جنہاں نال میں تہانوں ملاندا رہنا آ گیا اگے وی۔ تے باقی ہن چلنے آں اگے، اگے اس سائیڈ تے، اوہ تھوڑا تہانوں وزٹ کرا کے فیر انشاءاللہ تعالیٰ اگے گھر نوں جاواں گے۔ تے سکول باہروں دیکھن نوں کچھ اس طرح لگدا۔ ماشاءاللہ استاداں نے نا رنگ نویں کروائی۔ اگے اس طرح نا اسی رنگ کردے ہوندے سی خود ہی، سکول نوں پینٹ کردے، استاد پینٹ لیا کے دیندے ہوندے سیگے تے اسی کردے ہوندے سی۔ ایہہ نال سچ تہانوں دسیا نہیں، ایہہ ہن ہی بنیا ہیگا کمرہ، ایہہ وی بچیاں واسطے استاداں نے بنوایا ہیگا، پہلے والے گھٹ سیگے۔ کماند کھڑا ہیگا، گنے۔ ادھروں ایہہ سامنے ہی آ گیا ہیگا، ایہنوں کہندے نیں گے پپلی والا کھوہ، ایہدا اسی نام ہی رکھیا ہویا ہیگا، لیکن بڑی ڈینجر جگہ ہیگی۔ ایدھر سکول ہیگا تے نال ہی پے جاندی ہیگی۔ چلنے آں، جتنا اک میں نزدیک جا سکنا، چل کے تہانوں تھوڑا جیہا نا وزٹ کرا ہی دینا آ گیا۔ میں اپنی لائف which first time نا اتنا میں نزدیک آیا آں گیا اس جگہ دے، فرسٹ ٹائم ایکسپلور کران واسطے صرف تہانوں۔ آہ دیکھو کتنا ڈینجر اے۔ آہ دیکھو، ایہہ پیپل اے نا بالکل کھوہ دے اتے، تاں ایہنوں پیپل والا کھوہ کہندے نیں گے۔ پیپل ہی بڑا ڈینجرس ہیگا تے یقیناً جگہ ہی بہت ڈینجرس لگ رہی۔ کچھ اندروں دیکھن نوں اس طرح لگ رہیا ہیگا کھوہ۔ اگے زیادہ قریب نہیں میں جاواں گا، اوہ نہ ہووے وچ نہ گراں۔ ایہہ دیکھو نا، سلپ جیہی جگہ بنی ہوئی۔ اگے اوہ چھوٹی جیہی جگہ بنائی ہوئی، اوتھے اگر کوئی نماز پڑھنا چاہوے تے نماز پڑھ سکدا ہیگا۔ اگے تاں ایہدے تے شہد بہت زیادہ بیٹھا ہوندا سیگا نا، جدوں سردیاں دے دن ہوندے نیں گے، ایتھے وڈے وڈے شہد دے چھتے لگے ہوندے سیگے، لیکن ہن نہیں ہیگا۔ ہن ساریاں اوہ مکھیاں وغیرہ اڈ گئیاں نیں یا کسے نے لاہ لیا ہونا۔ اک دو نیں گے ایتھے ساڈے پنڈ دے وچ جیہڑے لاہ کے شہد ویچدے ہوندے نیں، اوہناں نے کی پتہ لاہ لیا ہووے۔ تے اس سائیڈ توں دیکھن نوں کچھ اس طرح ہیگا۔ بالکل سمجھ لو کچی جگہ، ایتھے کوئی جانور وغیرہ وی رہندے نیں۔ اوہ دیکھو اگوں سرنگاں وغیرہ اگلی سائیڈ توں بنیاں پئیاں نیں۔ اللہ معاف کرے۔ ایہہ نا جیہڑا ہیگا دوسرا سکول دا دکھایا ہیگا، اوہدے وچ ہی ایویں ڈونگھیاں ڈونگھیاں سرنگاں نیں گیاں۔ سانوں چھوٹے ہوندے سن ڈر وغیرہ نہیں لگدا ہوندا سی، اسی اوہدے وچ کھیلن چلے جاندے سیگے۔ لیکن ہن تاں یقین کر نزدیک جیہا ہی ڈر لگدا، پتہ ایتھے چیزاں رہندیاں، اودوں سانوں نہیں پتہ ہوندا سی کہ کوئی چیز رہندی یا نہیں رہندی۔ تے ایہہ والی جگہ تہانوں وزٹ کراتی، سکول وی وزٹ کراتا ہیگا۔ میں تے جدوں آیا سی، مینوں لگیا سی کہ پتہ تہانوں نہ وزٹ کرا پاواں، لیکن حسن نے نا جگرا کر کے، کیونکہ مینوں امی ابو نے اس جگہ توں روکیا ہویا، فیر وی اوہناں دے روکن دے باوجود ہی اس جگہ تے آ کے تہانوں وزٹ کرائی۔ ہن اگر تسی یقیناً سبسکرائب کر کے نہ نا جاؤ تے فیر تاں نہ نا گل ہوئی۔ چلنے آں ہن واپس گھر نوں، تے گھر چل کے ہالی تک بڑے کم کرنے نیں گے۔ پہلے تے جانا ہیگا، امی جان دی پٹی لوا آنی ہیگی، کہہ رہے درد بہت زیادہ۔ پٹی اگلی اوہناں لاہتی سیگی رات نوں، تے ہن نویں پٹی لوا آنی ہیگی۔ گرن لگیا سی کہ اتھے پیر نہ نا لگدا، تھلے وی پیا ہونا سی کہندے۔ رستے دیکھو کیہو جیہے نیں گے، پیارے پیارے، ماشاءاللہ۔ تے تہانوں میں اوہ کھوہ دکھایا ہے نا، ایہہ تقریباً ساڈے پنڈ دے وچ اک دو بندے ہی ہون گے جنہاں نے اتنے قریبوں دیکھیا ہووے گا یا اج حسن نے دیکھیا ہیگا۔ سارے ڈردے نیں کہ نزدیک ہی نہیں یقیناً جاندے، کیونکہ اوہ پھسلاؤ جیہی جگہ ہیگی، کسے ٹائم we پیر تلک سکدا ہیگا۔ تے ایہہ جی ماشاءاللہ تے شتالے دے وچ ہی نا لسن ہی کڈھیا ہویا ہیگا، جنہاں دے شتالا ہیگا اوہناں نے۔ چلو گھر دا لسن بن جاوے گا۔ کافی وڈی کیاری لگی ہوئی ہیگی ماشاءاللہ، کافی وڈا وڈا ہویا کھڑا ہیگا۔ تقریباً 1.5، 2 مہینے لگ جانے ہالی تک تیار ہوندے نیں۔ تھلوں فیر ایہنے بنانے نا، گٹھی بنے گی جی لسن والی ہوندی ہیگی۔ ہالی تک تاں وڈے ہی ہوئے نیں، اتھوں بھوکاں وغیرہ نے کڈھیاں نیں، ہالی تک تھلوں ودھنا ہیگا ایہنے۔ تے ایہہ جی ہوندا ہیگا شتالا، اگے اوتھے تہانوں دکھا رہیا سیگا، لیکن ایہہ وڈا وڈا ہویا کھڑا ہے نا، تے مجھاں ایہہ بڑی شوق نال کھاندیاں نیں گیاں۔ آہ جیہڑی ایہہ سرسوں ہے نا، ایہدے نالوں وی زیادہ ہے۔ سرسوں دے مکس کر گاڑ لیندے نیں تے اتوں فیر جدوں کٹ لون اک واری سرسوں، فیر تھلوں ایہہ شتالا ہی بس اگدا ہیگا۔ ایہدے اتوں اتوں اوہناں نے وڈھ لیا، اوہ آنٹی اک وڈھن ہی آئی کھڑی ہیگی۔ تے فیر ایہدے تھلوں ہن شتالا ہی بس اگے گا سارا۔ اس طرح ہن اگے دیکھیا تسی، ہن جدوں اتوں آ کٹی جانی نا سرسوں، اس توں بعد شتالے ہی دیکھن نوں ملن گے۔ اس طرح دی سمجھ لو کہ سرسوں نہیں ہونی ہیگی کسے فصل وچ ہی۔ ایہدے چ ہن شتالا شتالا بعد چ ہووے گا، اک اک لو ہیگا اتوں وڈھ لون۔ کہ مینوں کافی ٹائم ہو گیا سیگا گھروں نکلے نوں، تے ابو جان میرے پچھے ہی آئے کھڑے سیگے، تے میں کہیا ابو جان ہن آ گیا ہاں، چلو پچھے۔ اوہناں نوں ٹینشن ہو گئی نا، حسن کتھے چلا گیا ہیگا، کافی ٹائم ہو گیا گیا نوں۔ اوہ اتھے بھینساں وغیرہ بنھیاں کھڑیاں نیں، سامنے ابو جان پیدل ہی جا رہے نیں گے۔ باقی ابو جان ہی ماشاءاللہ تے دکانداری کر رہے نیں، دکان چ ہی بیٹھے نیں گے۔ امی جان ہی سامنے ہی بیٹھیاں نیں گیاں۔ ابو جان اتنا زیادہ آئیڈیا نہیں ہے نا کہ کی چیز کتنے دی ہیگی۔ میں فیر ادھر چلا گیا کہ تاں ابو جان پریشان ہو کے پچھے جا رہے سیگے۔ ادھر ماشاءاللہ خالہ جان ہوری آئے بیٹھے نیں گے اگے۔ چھوٹا ایہناں نے تے کدھرے کم سیگا تے واپسی ساڈے۔ اچھا۔ ہاں۔ اچھا۔ کپڑے سلائی دے لے کے نا تے رات دی بند جتی لینی آ سا۔ ہاں۔ تے او منڈیجا کوئی سلائی کوئی نہیں سکے، میں کہ صبح پھرنی ٹھنڈ دے وچ جے نا پیر ٹھردے نیں، 200 سلائی دے پیسے لے کے تے جتی لے لے۔ ہاں، خالہ ہوری تہانوں دسیا سیگا، ساڈے والی مشین لے کے گئیاں ہوئیاں تے اوہدے کپڑے وغیرہ سلائی کیتی رکھدیاں نیں تے اودھروں ہی سمجھ لو ایہہ پیسے ملدے نیں گے۔ فیر اوہدی اپنی کوئی چیز ہے، سردیاں شاپنگ وغیرہ، اللہ دا شکر ہیگا۔ ہاں جی، کوئی مسئلہ نہیں۔ چلو لئی بتو، ساڈے کیہڑا ہالی تک جیہڑی اوہ پریشا ہیگی، اگے تھوڑا بہت اوہنے ادھر انٹرسٹ دتا سیگا، فیر اوہنے خراب کرنی۔ ہاں، کوئی نہیں انشاءاللہ۔ کپڑے سلائی کرن دا۔ اوہ تاں لازمی سکھاواں گا۔ پریشا جو تھوڑا جیہا ول آ رہیا ہے، فیر جان کے مشین ہی خراب کر دیندی ہے۔ تے او میں آکھیا وی چلو جیہڑا نا سی لوے، جنہاں دے کپڑے او سلائی کر لیندی تے اس توں بعد فیر لے آواں۔ ہاں، چلو لے آواں گے فیر انشاءاللہ نا۔ تے ادھر عائشہ جیہڑی او وی اج کپڑے دھون لگی ہوئی ہیگی، سپنر کر کے اتھے آ پئے نیں گے سپنر۔ مینوں ٹھیک طرح نال الفاظاں دا کناں کناں دا پتہ نہیں، سپنر ہوئے پئے نیں گے، سپنر کہہ رہیا سی میں۔ تے اتھے دھو رہے نیں گے۔ اگے پانی دے وچ تاں کرنٹ ہونا ہیگا، بلبلے جیہے اتے بڑے وی آئی پی بنے ہوئے نیں۔ ایہدے سپنر ہو جاندے نیں، تے سپنر ہیگا۔ تے باقی ٹھیک ہے، کچھ ٹائم تے چلنے آں گے، پہلے خالہ جان نال کچھ ٹائم بہنے آں گے، اس توں بعد فیر جاواں گے، امی جان نوں جا کے نا پٹی لوا آواں گے۔ ویسے گھر دی جیہڑیاں اور اپنا چیزاں پئیاں، میرا دل تاں ہیگا ایہہ وی پراں کونجی لئیے۔ ہیں امی جان، اینے ٹائم تے خالہ جان بیٹھیاں نیں، فیر میں کونج لینا۔ اتے چھت دے۔ تے او جیہڑی کڑیاں نیں گیاں تے آ سیڑھی وغیرہ۔ نہیں، چھت اتے پئیاں ہوئیاں نیں پہلے وی۔ ہاں، ایہہ جیہڑیاں نیں نا سیڑھی لا کے کڑیاں ہی رکھ دینا آ گیا۔ جیہڑا کوئی ہتھوڑا وغیرہ پیا ہے، کچرا جیہڑا ہیگا، ایندا وی کوئی نہ کوئی نا انتظام کرنے آں۔ سارا اتھے گھر دے گندا لگدا ہیگا، ریڑھی تے پیا ہووے یا اونج کدھرے پیا ہووے تاں۔ باقی اوتھے دادا جان ہوراں دا بانس وغیرہ پیا سیگا، اوہ وی ایتھے چھت تے لے آئے، ایتھے رکھ دینے آں گے آپے۔ ایہہ نا کہ ہن تھلوں دیکھو، اوہ جگہ کھلی کھلی لگ رہی اے، ایہہ گندے لگ رہے سیگے اوتھے پئے ہوئے نا، ایہناں نوں ایتھے کھنج کے اُتے رکھیے چھت دے۔ ایہناں نا ایتھوں چھت توں پنڈ the view بڑا خوبصورت آندا، جیویں اوس چھت توں اگے آندا سی نا فرنٹ سائیڈ دا، دیکھو کتنا پیارا لگ رہیا۔ تے اودھروں سورج ماشاءاللہ غروب ہون والا ہیگا۔ سورج دیکھو کتنا خوبصورت لگ رہیا ماشاءاللہ۔ جی فیر تھلے چلنا آں گیا اودھروں۔ ویسے تاں سیڑھی وی تھلے نوں ٹھیک نہیں لگدی ہیگی، لیکن ایہہ ہے اگر سیڑھی چھت تے رکھ دئیے تے فیر چھت تے کی چیز نا آنا ہیگا، تے اگر کوئی چیز چکنی ہوندی تے کیویں چڑھاں گے؟ ایہہ تے تھلے ہی چلو ٹھیک ہے، کوئی بات نہیں۔ اوہ پھٹا ہیگا، اوہدی ضرورت پیندی رہندی ہیگی، چلو اوہ وی ٹھیک پیا ہیگا۔ باقی امی تے ابو جاون لگے نیں امی جان نوں پٹی لواون، تے میں فیر خالہ جان ہوراں کول بہنا۔ تہانوں دسیا سیگا کہ امی جان اگے خالہ جان کول گلاں تے بیٹھیاں رہیاں نیں گیاں، تے اودھروں لیٹ ہی کافی ہو گئی۔ میں کہیا جو شام ہوئی کھلوتی، امی ابو نوں دے دینے آں۔ میں فیر خالہ جان ہوراں کول بہنا آ گیا۔ تے میں جی پہلے تاں دسنا اچھا نہیں سمجھ رہیا کہ کچھ میرے بھین بھائی جیہڑے نیں گے یا کوئی رشتہ دار ہی میرے اعتراض کرن گے کہ حسن توں انج کیوں کیتا ہیگا۔ اصل تے نا جیہڑا میرا چھوٹا چینل سی، حالانکہ کافی دناں توں بند پیا ہیگا، تے میں کسے ہور ارادے توں بنایا سی، لیکن اس ارادے چ مینوں کامیابی نہیں مل سکی۔ تے میں اس چینل تے بڑی مشکل نال کم کر رہیا۔ میں کہیا چلو بند پیا ہے نا، تے خالہ جان ہوراں نوں گفٹ طور تے دے دینے آں گے کہ اوہدے تے کم کیتی رکھن، کیونکہ ایہناں نے کافی ٹائم جیہڑا ہے نا یوٹیوب تے کم کیتا، لیکن ایہناں نوں کچھ حاصل نہیں ہویا ہیگا۔ تے ویسے اوہ مونیٹائز ہیگا، لیکن اوہدے تے ویڈیو میرے کول اپلوڈ کرن واسطے نہیں ہوندی ہیگی۔ اس وجہ توں نا میں خالہ جان ہوراں نوں دیون لگیا آں گا کہ چلو ایہہ ویڈیو جیہڑی نا اوہدے تے اپلوڈ کر کے ہر مہینے دی ایہناں دی ارننگ آ گئی کرے گی۔ تے چھوٹا چینل ہیگا جیہڑا کہ بچے وغیرہ یا ساڈے سمجھ لو سارے جیہڑے نا ویڈیو اپلوڈ وغیرہ رل مل کردے سیگے، لیکن ہن اوہ دن ہی نہیں ہوندا ہیگا۔ حسنین ہور جیہڑے اپنی پڑھائی تے غور کر رہے نیں گے، تے فیر انشاءاللہ تعالیٰ اگے نیکسٹ ٹائم دیکھاں گے۔ اوہدے کچھ انکم ہیگی، جدوں فیر نکلے گی نا تے تہاڈے نال میں شیئر کراں گا۔ تھوڑے جیہے پیسے نیں، تقریباً 10,000 توں کچھ اُتے نیں گے۔ تے خالہ جان ہوراں دے اُتے جمع ہو جان گے، جدوں اکٹھے نکلن گے، فیر ایہناں نوں دے دیواں گے۔ جیہڑے اوہ پیسے ہوئے، اوہ جنہاں واسطے نیں گے، اوہ فیر تہانوں پہلے دسیا ہویا ہیگا، انشاءاللہ تعالیٰ اوسے راہ تے پہنچاواں گے انشاءاللہ۔ تے میں بس نا اوہی آ رجسٹر کڈھی بیٹھا سی، پاسورڈ وغیرہ لکھے ہوئے نیں گے تے اوہ ایہناں نوں ایدھر لاگ ان کر کے دے رہے۔ پہلے مینوں حالانکہ یقیناً اچھا نہیں لگ رہیا اگر تہاڈے نال شیئر کرنا، فیر وی تہانوں دس دیواں کہ اپنا چھوٹا چینل جیہڑا میں چلو خالہ جان ہوراں نوں دیون لگیا آں گیا۔ اس وجہ توں پہلے کافی لیٹ ہو گئی ہیگی۔ باقی خالہ جان ہوراں نوں چینل کر کے دے دتا ہے تے کچھ دناں تے تہانوں اپنے آپ پتہ چل جاوے گا کہ کیہڑا چینل ایہناں نوں میں دتا ہیگا۔ سمجھ لو میرا تاں اک طرح دا نالو نال ایہدے میں چینل مینج کیتا۔ پہلے پہلے میں دو چینل ارینج کردا رہیا نا۔ کسے میرے بھین بھائی وچ کافی نیں گے ویور جنہاں نے اوہ چینل سبسکرائب وی کیتا ہے۔ تے جدوں ویڈیو اپلوڈ کرن گے اپنے آپ ہی تہاڈے کول آ جاوے گی، تسی لازمی جا کے نئی ویڈیو واچ کیتی کریا جے، کیونکہ ایہناں جیہڑی جس طرح دے حالات سی نا، میں دیکھیا ہیگا۔ فیر ایہناں کول اک فون پیا سی پرانا، ایہناں ریپیئر کرایا ہیگا تے ہن ایہناں نے اوہدے چینل کرتا۔ چلو ایہناں دا جیہڑا ہیگا بچیاں، چلو کوئی روزی چل جاوے گی۔ سامنے اوہ جا رہے نیں گے تے باہر نا ہنے لاؤ ہی کوہیڑ جیہا بننا شروع ہو گیا، دھند ہی، پتہ نہیں صبح کس طرح دا موسم ہوندا ہیگا۔ سامنے ماشاءاللہ چن ویکھو کنا پیارا لگ رہیا۔ آہ دیکھو ماشاءاللہ۔ حالی تک چن تھوڑا جیہا نا چھوٹا ہیگا، جدوں فل گول ہو جاندا نا، اودوں چاننیاں راتاں ہوندیاں نیں گیاں، رات ہی دن واکوں ہوندی بالکل۔ تے جدوں چن دی پہلی یا دو ہوندی آ، چن نوں 3 تاریخ ہوندی ہیگی، فیر اودوں نا جیویں ایہہ ٹائم ہیگا، اس ٹائم اندھیرا ہی اندھیرا ہووے گا۔ ہن تاں چون روشنی ہے نا چن دی، اس ٹائم نال ہنیرا ہونا شروع ہو جاندا ہیگا۔ ایہہ وی فرق پیندا ہیگا چن نال وی۔ باقی امی تے ابو حالی تک نہیں آئے نیں گے۔ اگر میں چلا جاندا نا امی جان نوں پٹی لواون، اک تے ایہہ ہیگا کہ مینوں تھوڑی لیٹ ہو جانی ہیگی، خالہ جان ہوراں نوں چینل کر کے دینا، اس توں بعد ہی اوہناں نال رل کے میں جانا آ گیا۔ ویسے وی امی جان نوں درد بہت زیادہ، میں ابو جان نوں فیر کہیا تسی ابو جان چلے جاؤ، اوہناں اپنی ویڈیو اپلوڈ کرنی ہیگی، اوہی اوہناں نے کہیا چلو میں رستے چ ہی کر لواں گا تے چلے گئے نیں گے۔ رات ہونے لو ہو گئی، تہانوں پتہ ہیگا، تے اگر میں چلا جاندا، اللہ نہ کرے رستے کوئی مسئلہ بن جاندا ہیگا، عمر تے میری نہیں ہیگی، موٹر سائیکل the number نہیں سیگا، تے فیر سمجھ لو اتنا زیادہ نقصان ہو جانا سی۔ اللہ معاف کرے، انج نہ ہووے، لیکن ویسے کہہ رہیا ہاں گیا کہ ہو رہیاں نیں، جیہڑا 12واں مہینہ نا، ہر بندہ تنگ ہے۔ گھر دے خرچے توں تنگ نیں گے۔ تے کوئی ایہو جیہے بندے ہوندے نیں، ایہناں خرچیاں توں تنگ اپنے حالاتاں نوں ویکھ کے نا غلط کماں تے لگ جاندے نیں گے۔ ڈکیتیاں وغیرہ ایہناں دناں چ بہت زیادہ ہوندیاں نیں گیاں۔ میں خود ڈردا رہنا آں۔ تے نمبر ہی اس مہینے ہر حالت لوانا ہیگا، جیویں وی ہو سکیا نا۔ انکل ہوراں نوں کہنا سی سانوں نمبر لوا دیو، باقی پیسے جیہڑے نیں گے تہاڈے ان شاء اللہ تعالیٰ لاہ ہی دینے نیں گے۔ اوہ کہندے نیں مینوں ڈر ہیگا کہ پیسے اگے اتنے لیٹ ہو گئے نیں، تسی ہن موٹر سائیکل دے پیسے ہی نہ ادا کرو۔ لیکن اوہناں نوں کہواں گے اس واری وی ہر حالت تسی نا لوا دیو۔ پیسے جیہڑے نیں گے بھاویں ساڈے کول ہور لے لو، ڈبل، بھاویں پہلے والے اگلیاں چ کٹ لو جیہڑے دینے نیں گے ساڈے، ساڈے کول بھاویں ہور 7000 لے لو، نمبر تسی ہر حالت سانوں لوا دیو۔ ویسے نا یقیناً حالانکہ ساڈا ایہہ فل ولیج نہیں ہیگا ایہہ، حالانکہ نزدیک شہر پے جاندا ہے، کولوں روڈ گزر رہیا ہیگا۔ جیہڑے اصل ولیج ہوندے نیں، اوہناں سوچو سی کتنی زیادہ خاموشی ہوندی ہووے گی۔ پچھے پرندیاں دی کتنیاں پیاریاں پیاریاں آوازاں آ رہیاں نیں، شام the time ہیگا۔ حالانکہ یقیناً جیویں کہ پھپھو جان ہوراں والے کل اسی گئے سی، اوہ فل ولیج ٹائپ ماحول ہیگا، اوہ اصل ولیج ہیگا۔ ساڈے اصل ولیج نہیں بندا ہیگا، کیونکہ نزدیک ہی شہر نیں گے، اتنا زیادہ سمجھ لو پنڈاں تھاواں والا کلچر نہیں ہیگا، لیکن فل ولیج اوہ ہیگا۔ تے اودھروں ابو تے امی وی آ گئے۔ امی کتھے رہ گئی؟ اچھا، چاچو یاد ہوراں والے۔ ہاں۔ باقی امی تے ابو وی آ گئے نیں گے۔ امی جان نوں پٹی لواؤن گئے سی، پہلے دند ایسے آ گیا۔ تے اودھروں عائشہ نے نا کپڑے وی دھو لئے نیں گے۔ دیکھو کافی کپڑے جمع ہوئے پئے نیں، سپنر ہوئے پئے نیں گے تے ہن ایہناں نوں صبح ہی سکنے عائشہ پاوے گی۔ تے امی جان جیہڑیاں نیں گے ایدھر سالن گرم کر رہیاں نیں۔ سجناں نوں میں دسیا ہی نہیں ہیگا، دوپہر ٹائم اسی بنائے سی سفید چنے، بڑے زبردست بنے، مزیدار۔ امی جان دکھایا جے تھلوں چک کے۔ آہ دیکھو، ماشاءاللہ۔ میں آکھیا ایہہ جیہڑا نا گرم کر کے نا خالی نال کو مرچ کٹ لینا۔ ہاں، مرچ نال کٹ لینا۔ چلو، ایہہ نا سالن ہن کوئی نہیں بنایا ہیگا۔ چلو، ایہہ پئے نیں صبح امی جان نا، پرسوں فیر ایہہ چنے بناواں گے، بڑے مزیدار بنے سی۔ ٹھیک ہے۔ صبح توں ہور کوئی چیز بناواں گے۔ چلو، ایہہ گھر دے وچ چیزاں پئیاں نیں، جیہڑے دن سبزی نہیں نا لینے آں، فیر اسی ایہہ بنا لیندے ہوندے آں۔ تے ماشاءاللہ جی امی جان جی روٹیاں پکاؤن لگی ہوئی ہن تے ابو جان نوں چل کے پہلے دے آنے آں گے، اس بعد فیر آ کے میں وی کھا لواں گا۔ تے کپڑیاں دی ہالی تک ڈھیری لگدی جا رہی، عائشہ لیا کے رکھ رہی ہیگی سپنر کر کے۔ تے ایہہ تاں کافی کپڑے بن گئے، دو دن دھوتے نہیں نیں گے، ایڈا وڈا ڈھیر لگ گیا ہیگا۔ ایہہ لو ابو جی کھانا۔ Thank you. تے ہن جی فیر میں وی اپنی روٹی لاہ لینا آں گا تے ایتھے بہہ کے کھا لینا۔ سالن پہلے میں کڈھ کے رکھیا ہویا۔ الحمدللہ جی کھانا کھا لیا ہیگا تے اودھروں ماشاءاللہ چاننی رات ہیگی، سارے جیہڑے بیٹھے آں گے، بجلی چلی گئی ہے، پتہ نہیں کدوں آندی۔ امی جان، دوسرا دن ہو گیا، بجلی ہی نہیں آ رہی ابو جان۔ ویسے خرابی شارٹ فیل۔ جاندی آ جاندی، جاندی آ۔ یا سارا دن ایویں رہندا، جیویں گرمیاں چ ہوندا ہیگا، اس طرح ہو رہیا۔ پچھوں کوئی مسئلہ بنیا ہویا مین۔ ہاں۔ جمپر جمپر پیا۔ اج تقریباً 10، 11 وجے لائی آہی مشین کپڑے دھون والی تے آہ ٹائم ہو گیا صرف بجلی دی وجہ توں۔ ہاں، بجلی دی وجہ توں۔ تے آ اوویں ہی ہالی تک پئے، مینوں لگدا کوئی سپنر کرن والے پئے نیں کپڑے۔ ہاں، ہالی تک رہ گئے۔ ایتھے تاں کوئی نہیں پئے نیں، اودھر ہی ہونے نیں۔ ہاں، وچ وی پئے نیں گے۔ ہاں، بالٹی اودھر بھری پئی ہیگی اے، ڈھیری لگی پئی۔ کپڑے بہت زیادہ بن جاندے نیں۔ چھ اسی تے امی ابو رلا کے اٹھ فرداں the family بن جاندی، اٹھ جنے آں اسی فیملی دے وچ۔ تے فیر کپڑے ہی اتنے ہوندے۔ سوٹ بنے ہن ماشاءاللہ کپڑے ڈھیر۔ 16 سوٹاں دا ڈھیر لگنا ہی ہیگا، اوہ تاں ایویں ہی آ۔ ٹھیک ہے جی، ہن فیر ولاگ ہی ہنے ہی اپلوڈ کرنا ہیگا۔ اودھروں ویسے وی بجلی کوئی نہیں، پتہ نہیں کدوں آندی ہیگی۔ اپنا ایہہ والا ولاگ ہوندا تے ختم۔ تہانوں اچھا لگے لازمی ساڈے چینل سبسکرائب کر کے جانا، ویڈیو نوں لائک کر لینا، کہ دوستاں رشتے داراں نال شیئر وی کر لینا۔ اوکے، thanks for watching, اللہ حافظ۔